حضرت بلال نو ایڈا بخار ہے اور ادھر پوری دانیاں دی بوری آٹا بنانی ہے، اپنی قسمت تے پیا روندا ہے کہ یار غلاماں دی بھی کوئی زندگی ہوندی ہے کہ اتنی اجازت بھی نہیں کہ حالت بخار وچ آرام کر لواں، میں حضرت بلال دی قسمت تو قربان جاواں۔ ادھر بلال پیروں دے نے ادھر سرکار نے مدینے دی گلی دا موڑ کٹ لیا تے دکھیاں دی دکھ بھری آواز جو ہی کن وچ پئی نا، سرکار نے دروازہ کھڑکایا۔ بلال کہندے دروازے تے آن والیاں کھلائے دروازہ، اندر آ جا۔ سرکار نے دروازہ کھول کے جو ہی اندر پیر رکھیاں تے بلال دیاں پہلیاں نظراں بدوحا دے مکھڑے تے پیاں، واللیل دیاں زلفاں تے پیاں۔ میاں صاحب فرماندے نے کنڈل زلف سیاں سجن تے ایک کنڈل زلف سیاہ سجن دے تاب جھلے ہونے کیڑا نینا دے وچ نینا پاکے انہیں لٹے کھڑے دل میرا سرکار دا چہرہ ویکھیاں حضور قریب آئے، فرمایا میرے عزیزہ کیوں پیا رونا ہے؟ بلال کہندے نے اپنی قسمت تے پیا روندا وا، ڈاڈا بخار ہے اور امیہ کہہ کے گیا ہے کہ میرے مڑ کے آن تو پہلے تو دانے پیسنے نے ورنہ سزا دیواں گا، ہن اپنی قسمت تے پیا روندا وا۔ سرکار نو پیار آیا، حضور نے اپنے موڑیاں تو چادر لائی اور سرانہ بنا کے بلال دیاں ہتھاں تے رکھی، فرمایا اے لے چادر تو تکیاں بنا کے لیٹ جا، دانے جانن میں جانا۔ بلال کہندے نے بندہ کسے دے کم نہ آوے، مذاق تے نہیں کرنا چاہیدا، ایک بیمارہ دعا مذاق پہ کر دیں ہو۔ سرکار نے فرمایا نہ ہو میرے عزیز آبشیاں، میں مذاق نہیں پیا کردا، سو جا۔ بلال کہندے نے میں اکھیاں کھول کے پیا ویکھا، سرکار نے جو ہی چکی دی ہتھی تے ہاتھ رکھیاں، چکیاں پاؤں پھر دی جاوے۔ جبریل آیا اور آکے کہندا ہے میرے جیسے نوکر جدی اور انہوں چکی پھیرن دی لوڑ کیڑی ہے، میں پھیراں گا۔ سرکار نے فرمایا نا جبریل چھوڑ دے، اج صرف چکی نہیں پھیرنی، کسے دا دل بھی پھیرنا ہے۔ اج میں صرف آٹا نہیں پیا بناندا، میں اپنے دین دا مؤذن پیا بناندا وا۔ سرکار نے کئیاں دناں دا کم چند منٹاں دے اندر کیتا اور مینوں کہن لگے میں آٹا پیس دتا ہے، کل پھر دانے رکھی پھر میں آ کے پیس دیواں گا۔ حضرت بلال کہنے نے جو ہی سرکار باہر نکلن لگے، میں سرکار دا دامن پکڑ لیا، میں کیا میرے دکھ درد ونڈان والیاں سونیاں نا تے دس نہ تو کونے؟ حضور نے فرمایا میں محمد آ۔ بلال کہندے نے اوہی محمد تے نہیں جنہوں مکے والے جادوگر کہندے نے۔ سرکار نے فرمایا ہاں ہاں مینوں جادوگر کیا جاندا ہے۔ بلال کہندے نے اگر تسی جادوگر ہو اور اے جڑا کم کیتا جی اگر اے جادو ہے تے اے جادو میرے تے چل گیا ہے، لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے بچیا یا تن من تن دی رہی خبر نہ کائی، ایسا عشق نے تیر چلا یا حضور دا کلمہ پڑھ لیا، سرکار چلے گئے۔ شام نو امیہ مڑ کے آیا تے حضرت بلال دیاں لباں تے کلمے دی آواز سنی نا،
بیوی نو کہندا ہے کون ہے میرے گھر وچ رہ کے محمد مصطفیٰ دا کلمہ پیا پڑھدا ہے تے بیوی کہندی ہے صبح دا بلال نو جو چڑھیا ہے کلمہ پیا پڑھدا ہے امیہ آیا حضرت بلال نو تھپڑ ماریا چکی دے پاٹ گرایا تے کہندا ہے چھڈ دے محمد دا کلمہ ورنہ میں تیری جان کڑ لواں گا بلال کہندے نے امیہ جتنا مار سکدا ہے مار لے اگر تینوں اپنی طاقت تے مان مینوں نبی دی صداقت تے مان جتنا مار سکدا ہے مار اوے کدے تھپڑ پیا ماردا ہے کدے مکے پیا ماردا ہے اوے کدے ڈنڈے پیا ماردا ہے یہاں تک کہ حضرت بلال نو گرم کوئلے تے لٹایا گیا ہتھاں تے پیراں دے اندر میخاں ٹھوکیاں گئیاں اور زبان تے گرم انگارے رکھے گئے لیکن عاشق دی زبان تے اکو ہی صدا ہے پاویں اگ تے یار لٹا لے بولو میرے نال پاویں اگ تے یار لٹا لے پاویں اگ تے یار لٹا لے میرے پیراں ہٹھ میخ تو لا لے میں کلمہ نہیں چھڈنا چھڈنا میں کلمہ نہیں چھڈنا اے پیارے کچی کند تے نہیں میرا دل تیڈا پابند تے نہیں چاویں تے کھل وی لا لے چاویں تے کھل وی لا لے میرا سفر تے عشق جمال میں کلمہ نہیں چھڈنا چھڈنا میں کلمہ نہیں چھڈنا اور میرا ظاہری جسم اڈئی آندے پر دل حبشی دا اڈئی آندے جڑا لگ دئی زور تو لا لے جڑا لگ دئی زور تو لا لے میرے تو قسم چوال میں کلمہ نہیں چھڈنا چھڈنا میں کلمہ نہیں چھڈنا